مسلم لیگ نون دا اک سینئر طلال چوہدری صاحب جیہڑے نیں، اوہ کہندے نیں کہ پنجابی مزاحمت نہیں کردے، پنجابی حملہ آوراں نوں ویلکم کردے نیں۔ سکندر اعظم نے جس ویلے ایتھے حملہ کیتا، اٹیک کیتا تے پورس نے اوہنوں ویلکم نہیں کیتا سی، بلکہ اوہدے نال جنگ کیتی، اوہدا مقابلہ کیتا۔ گوریاں نے جس ویلے پنجاب دے اُتے حملہ کیتا، رنجیت سنگھ نے گوریاں نوں ویلکم نہیں کیتا، بلکہ اوہناں دے نال جنگ کیتی۔ ہری سنگھ نلوے نے کابل تک اپنے بارڈر مضبوط کیتے، اوتھے جنگاں کیتیاں، ملتان فتح کیتا تے ہور کئی علاقے فتح کیتے، دشمناں نوں ویلکم نہیں کیتا۔ بھگت سنگھ تسی دیکھ لو، اوہنے وی مقابلہ کیتا گوریاں دا۔ اودھم سنگھ تسی دیکھ لو، باہر ملک جا کے اوہنے دشمناں نوں ٹکانے لایا۔ اور اس توں علاوہ تسی رائے احمد کھرل دیکھ لو، اوہنے وی ویلکم نہیں کیتا گورے نوں، مقابلہ کیتا۔ دلہ بھٹی تسی دیکھ لو، مقابلہ کیتا۔ جس ویلے 65 دی جنگ وچ پنجابیاں نے اپنے سینیاں تے بم بنھ کے مقابلہ کیتا، ویلکم نہیں کیتا۔